ایران جوہری ہتھیار نہ بنان اتے رضامند اے، امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ۔ آکھیا، ایران ایس وار سمجھداری نال گل کر رہیا اے۔ ایرانی قیادت ختم کر دتی، ایہہ رجیم چینج اے۔ مارکو روبیو تے جے ڈی وینس ڈیل دے عمل وچ حصہ لے رہے نیں۔ اقوام متحدہ وچ اسرائیلی سفیر دا آکھنا اے، اسرائیل، امریکہ تے ایران مذاکرات دا حصہ نئیں۔ امریکہ نے پاکستان دے ذریعے ایران نوں 15 نکاتی امن منصوبہ بھجوا دتا۔ نطنز، اصفہان تے فردا دے جوہری پلانٹس نوں ختم کرن دا مطالبہ۔ آکھیا، ایران دی سرزمین اتے یورینیم افزودگی نہ کیتی جائے، آبنائے ہرمز وچ آزاد میری ٹائم زون قائم کیتا جائے۔ ایران نوں خطے وچ پراکسیز نوں فنڈنگ بند کرنی ہووے گی۔ ایران نے اسرائیل اتے میزائلاں دی بارش کر دتی۔ اسرائیلی شہر بنی برک وچ 12 اسرائیلی شدید زخمی۔ کویت ایئرپورٹ اتے وی حملہ، اگ بھڑک اٹھی۔ آکھیا، دوجے پاسے اسرائیل دے ایران اتے نویں حملے، تہران دے ورامین شہر وچ 12 افراد شہید، درجناں زخمی۔ بوشہر وچ ایرانی ایٹمی تنصیبات دے نیڑے حملے۔ پاکستان دی کشمیری رہنما آسیہ اندرابی، فہمیدہ صوفی تے ناہیدہ نسرین نوں سزاواں دی مذمت۔ مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی صورتحال اتے عالمی برادری نوں نوٹس لین دا مطالبہ۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا ہے کہ فیصلہ انصاف دی سنگین خلاف ورزی ہے۔ تے مغربی ہواواں ملک وچ داخل، کوئٹہ شہر تے گردونواح وچ وقفے وقفے نال بارش سلسلہ آن والے 4 دناں تک جاری رہن دا امکان۔ اج توں 31 مارچ تک مختلف علاقیاں وچ بارش دی پیشن گوئی، کراچی دے بعض علاقیاں وچ ژالہ باری وی متوقع ہے۔